چوتھا خلیفہ نال امیر علی تے میرے آقا ضمیر سبحان اللہ ویسے انہوں سبحان اللہ پڑھتی چوتھا خلیفہ چوتھا شک بھی ذرا نکل جائے لوگوں کا شک بھی نکل جائے اسی تے خدا دی قسم ہے حضرت علی پاک دی جتیاں دے نال لگی جڑی خاک ہے وہ اپنے متھے دا جھومر اکھاں دا سرما سمجھنے ہیں اس تو بھی بڑھ کے تے جڑے ساڈے پر آ کے شک پی گیا اللہ تعالیٰ نے شک دور فرمائے آؤ سنو بہت پتہ لگے چوتھا خلیفہ نال امیر علی تے میرے مرشد ضمیر علی تے میرے سونے ضمیر فاطمہ دا جو دولہا بنیا فاطمہ دا ہے جو دولہا بنیا حسنین دا جو بابا بنیا ہے سسرج صدا ہے سسرج صدا بدر منیر علی تے میرے مرشد ضمیر علی تے میرے آقا ضمیر تے جملہ لکھ کے لے جا من کن تو مولا ہوں فالی ان مولا من کن تو مولا ہوں فالی ان مولا فرما کے سونے مٹایا رولا سبحان اللہ من کن تو مولا فالی ان مولا فرما کے سونے مٹایا رولا محبتاں دی ہوئی یقین علی تے میرے مرشد ضمیر سبحان اللہ خلیفہ نال امیر علی تے میرے متنی ضمیر جب خیبر چو آئی للکارے جب خیبر چو آئی للکارے پلٹ کے کیتا ہے دروارے پلٹ کے کیتا ہے دروارے تلوار مرحب کو تلوار مرحب کو تیری چیر علی تے میرے مرشد ضمیر